دے پچھے بیٹھے ہو۔ شکر ہے کڈھانے تے نہیں آ۔ عشق دی بیری جھنڈ چھوڑی اے۔ عشق دی بیری جھنڈ۔ جھنڈ چھوڑی اے۔ پنڈ بیراں دی ونڈ چھوڑی اے۔ ہن توں ویکھیں ہوندا کی اے۔ ہاں۔ ہن میں جھولی چھنڈ چھوڑی اے۔ ہن توں ویکھیں ہوندا کی اے۔ ہن میں جھولی چھنڈ چھوڑی اے۔ واہ، واہ، گجرو صاحب، کیا بات ہے، بہت اچھے۔ ہن میں جھولی چھنڈ چھوڑی اے، شالا کنڈ نہ کرنیں سجن۔ ہاں۔ کر توں بھاویں کنڈ چھوڑی اے۔ تے شعر سر تہاڈی نظر ہے جی کہ ہیر تاں ڈٹھا رب رانجھے وچ، لوکاں انجے بھنڈ چھوڑی اے۔ ہیر تاں ڈٹھا رب رانجھے وچ، لوکاں انجے بھنڈ چھوڑی اے۔ ماں دے ہتھ دی لبھدی ناہی، تاں میں چوری کھنڈ چھوڑی اے۔ ماں دے ہتھ دی لبھدی ناہی، تاں میں چوری تاں میں چوری کھنڈ چھوڑی اے۔ ہک تصویر تے بھور ونگاں دا، کہیں جگنو دی پنڈ چھوڑی اے۔ واہ۔ کہیں جگنو دی پنڈ چھوڑی اے۔ دو تن شعر ہور ہن کہ سدھی ہائی ول تاں کوئی نہیں، وڑیا ایڈی گل تاں کوئی نہیں۔ واہ، واہ، واہ۔ توں عرشاں دے خواب چا ویکھے، میری دلڑی تل تاں کوئی نہیں۔ تے تیرے سنگ جو نبھیا سوہنا، لحظے ہک دا پل تاں کوئی نہیں۔ سوہنی بولی کچے گھڑیا، ایڈی اچی چھل تاں کوئی نہ۔ کیچ دسیندا ہاسوں کعبہ، سسی کانو تھل تاں کوئی نہ۔ کجھ بولیاں تے بس اس توں بعد اجازت۔ دوہڑا ہک سنا دینا، تہاڈی تعمیل ہے کہ تیرے نال دعا ہے انشاءاللہ، انج کرم عجیب کریسی۔ رب سوہنا صدقے پنجتن دے تیرے نیک نصیب کریسی۔ تے تاریخ وفا دی تختی تے انج رقم عجیب کریسی۔ ہے وعدہ آخری ساہ تائیں تیری قدر غریب کریسی۔ بولیاں دی۔ دو روٹیاں دے کھاؤ ہک کھا لئی۔ دو روٹیاں دے کھاؤ ہک کھا لئی، نی ماں جدوں چلھا چھڈیا۔ شالا دھیاں دے سراں تے رہن پیو، تے پتراں دی ماں نہ مرے۔ شالا دھیاں دے سراں تے رہن پیو، تے پتراں دی ماں نہ مرے۔ دھی گڈی دے بلاں تے لائی سرخی، تے ماپیاں دی رت سک گئی۔ آخری بولی کہ کیویں فجراں توں پہلے اساں نیتیاں اذاناں اللہ آپ جاندا۔ کیویں فجراں توں پہلے اساں نیتیاں اذاناں اللہ آپ جاندا۔ بہت شکریہ، بہت شکریہ۔ یار جناب، کیا بہت شکریہ۔